جس گل دا ڈر سی نا، اوہی گل ہو گئی۔ اپنے نال تاں اسیں بڑا وزن شزن تول کے تے بڑا کر کے نا کیتا وی۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ میں رحیل تے اوہ ساڈے نال ہے صفدر وی، اوہ کھڑے پچھے۔ اسیں آئے کھڑے آں ایتھے ڈنگراں والے ہسپتال دے وچ۔ ایتھے نا بھرتی شرتی پاؤنی، کجھ ٹرالیاں اگے پوائیاں سیگیاں تے باقی نا ہن شروع کرانے آں اج ایتھے بھرتی۔ تھوڑا اچا کریے ایہنوں، بہت نیواں گلی نالوں نا۔ بلڈنگ وی تھوڑی ہے تے خستہ حال ای، تہاڈے سامنے ای اے، پر فی الحال نا بجٹ نئیں ہے اینا وی ایہنوں نا اچا کرا سکیے۔ ایدھر اس سائیڈ تے کھڑا وا بندیاں والا ہسپتال۔ ایہہ وی پنڈ والیاں نے اپنی مدد آپ دے تحت بنایا سیگا۔ عملہ جیہڑا سرکاری ہیگا وا، ایتھے وی عملہ سرکاری اے۔ بلڈنگ جیہڑی آ وی ایہناں وی پنڈ والیاں نے بنائی سیگی۔ ٹرالی والیاں نال اج گل کراں گے، پنڈ دے وچ بھرتی پاؤندے پئے اوہ اگے ای، تے اوتھے مٹی پواؤندے آں اج۔ تقریباً 100 ٹرالی دا ایسٹیمیٹ ہے ساڈا۔ باقی دیکھو کی بندا، جو کجھ ہوئے گا تہانوں دکھاواں گے فیر۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ صفدر بھائی، تسیں ایتھے کھڑے ہو؟ اسیں کدھر جائیے؟ تے چاہ دا کیہا یار، توں چاہ لے کے آیا سی۔ چاہ جو کوئی نئیں روزانہ تے، ہاں۔ صفدر گیا ہویا سی کل اپنے سوہریاں دے، اوتھوں لے کے آیا گڑ۔ گڑ کھاندے پئے ہن اسیں کھڑے ایتھے۔ صفدر، چاہ دا کجھ کر لا، تیرے بوہے اگے کھڑے سویرے سویرے مرے۔ جلدی آ۔ اوس ہسپتال دے برابر ہووے، فیر پانی جائے گا باہر۔ اوہدے نال اچا وی نئیں رکھنا ہیگا۔ اچا گیا تے اوہدی بلڈنگ خراب ہوئے گی فیر۔ نلکا وی پٹنا پینا وا۔ ٹاہلیاں دی خیر، ٹاہلیاں کھڑیاں رہنیاں آپے۔ ٹاہلیاں ہن چھانگیاں پتا نئیں کیہنے ایہہ۔ کوئی تاں ہتھ پھیر گیا نا ایہناں نوں، ہے نا؟ سردیاں وچ سویرے سویرے چاہ بناؤنا پتا کنا ثواب دا کم آ۔ توں وی لے لا۔ چاہ دے نالوں گھٹ، چاہ چوں تھوڑی بھاف نکلدی، مونہہ چوں زیادہ نکلدی اے۔ ٹھیک آ رحیل اوئے۔ ٹھیک آ لالے۔ تے گل کر کے دسیں فیر، ہیں؟ توں کریں گا گل، ماما کرے گا ہن؟ سارے ای رل کے کردے آں۔ چل ٹھیک آ۔ ماما آ نئیں گیا ہونا؟ آ گیا ہن گھر، چلیے؟ چل۔ آ جا۔ 2 منٹ لا لئیے ہن فیر۔ چل جا، بھین دی تیاری چ کھڑا واں، خیر ہے؟ ہور؟ توں چنگا پچھے لگیا بئی۔ چنگی دھند پئی ہوئی اج نا۔ اج اسیں صبح واک تے کوئی نئیں گئے سیگے، ہسپتال ای گیا سی بس، اودھر سارا جائزہ جوزہ لے کے آ گیا واپس۔ پنڈ توں باہر جاندے نا فیر پتا لگدا۔ رات دی نا مون ہوناں دی ہوئی بجلی خراب۔ راتیں 10 وجے فون آیا سی، بجلی خراب ہوئی اے۔ میں کیہا صبح کراں گے ٹھیک۔ ہن میں جاندا پیا اوہناں دے گھر بجلی ٹھیک کرن واسطے۔ دیکھدے آں کی ہویا ایہناں دی بجلی نوں۔ نئیں، کرا لو ہور مستری کول ٹھیک۔ پہلاں تسیں پنڈ دے مستری کول پہلاں ٹھیک نئیں کراؤندے ہیگے، جو خراب ہو جاندی فیر پنڈ دے مستری آ جان بئی۔ پٹاکا، میں تاں کہندا تہاڈی وائرنگ ساری سڑے تے ساری دوبارہ مڑ کے کریے ایہہ۔ بجلی وے آ جاندی پئی اندر؟ چلدی پئی آ۔ اندر؟ اس نوں چیک کردے آں، اندر جا کے پتا لگے گا۔ چل۔ چل۔ کیہڑی کیہڑی شے اے؟ مٹر؟ گاجر، گوبھی۔ آہ مرچ نئیں ہیگی تیرے کول ہور؟ ہاں؟ ایہہ مرچ، ایہدا اچار صحیح رہندا، ایہہ کرارا ای پکدا، بندا اچار ایہدا۔ ایہہ تے دے پیسے، 100 روپیہ دے اوہنوں، 200 کڈھ کے دین ڈیا۔ ہور سبزی کیہڑی اے؟ گوبھی، گاجر، شلغم، مٹر، پالک۔ بس ٹھیک اے، رہن دے۔ ٹھیک اے۔ ویڈیو بنا رہیا؟ ہاں۔ کیوں؟ تیری شکایت کرنی۔ مہنگی دیندا سبزی۔ سورج نکلیا ہویا وا تے دھند ختم ہو گئی اے۔ میں نا ایتھے بیٹھا گنا چوسن ڈیا، محمد نا 2-2.5 گھنٹے ہو گئے نظر نئیں آیا ہیگا۔ کسے دے گھر گیا ہونا، سکولے جاندا کوئی نئیں ہیگا۔ لبھ کے لیاندا کتے، اوہ دیکھیو گنا چوسدیاں نا میں، دیکھیں شغل لگدا اوہدے نال۔ اوئے محمد تے نئیں دیکھیا؟ ایدھر تے نئیں آیا؟ اچھا اوہ نا اک سرف دئیں یار۔ ہیگا؟ 10 والا نہیں، زیادہ دے۔ 50 والا دے دے، چل۔ نہیں، بونس نہیں، ایکسل۔ تینوں پتہ وی ایکسل ہلکی چیز نہیں لیندے ہیگے اسیں، فیر توں۔ محمد، توں میرے پچھے پچھے کیوں آندا پیا وا؟ میں پچھے آ گیا۔ کیوں؟ گنا کھانا وا توں؟ گنا تاں میرا وا۔ گنا میرا، چاچی، کدھر؟ میرا سی۔ آ لے، نرم کرتا، لے لا۔ گنا۔ نرم کرتا، نرم۔ چوس لا۔ چوس لا ایہنوں۔ ٹٹا پیا۔ ٹٹا پیا تے فیر کی ہویا، توں چوسنا ہی اے، چوس لا۔ سٹیں نہ تھلے۔ ایہہ کھان والا وا، کھا لا۔ چل اچھا، تینوں ہور دینا۔ آ لے۔ آ صحیح اے ہن؟ چل ٹھیک اے، چوس لا۔ تہانوں نا اودوں میں اپنے ولاگ وچ دسیا سیگا وی ساڈی ککڑیاں ہیگیاں پنج کہ چھ ککڑیاں وا تے آنڈا ہوندا اک یا زیادہ توں زیادہ دو۔ تے مہینے دا نا ادھا گٹو دانے دا کھا جاندیاں ایہہ۔ مطلب گل دا خرچہ زیادہ تے آمدن گھٹ۔ تے اج نا کوئی حساب لایا وا اسیں وی فلانی ککڑی جیہڑی نا آنڈا نہیں دیندی ہیگی۔ اج نا اک پھڑ کے وچوں حلال کردے آں تے کھاندے آں۔ دانے دا خرچہ وی گھٹے گا تے نالے کوئی سردیاں ختم ہون والیاں وا۔ ہن دیکھنا ایہہ آ کتے اوہی نہ حلال ہو جائے جیہڑی آنڈے دیندی اے تے اکا جاندے رہیے۔ حلال تے مرغی کر لئی آ، ہن ایہی آ وی ہووے اوہی جیہڑی آنڈے نہیں دیندی۔ کتے اوہ مرغی حلال ہو جائے جیہڑی آنڈے دیندی آ، فیر بیٹھے دیکھدے رہواں گے۔ جس گل دا ڈر سی نا، اوہی گل ہو گئی۔ ککڑی جیہڑی نا آنڈیاں والی ساڈے کول حلال ہو گئی۔ اپنے نال تاں اسیں بڑا وزن شزن تول کے تے بڑا کر کے نا کیتا وی ککڑی جیہڑی نا صحیح حلال ہووے، پر ککڑی جیہڑی نا آنڈیاں والی حلال ہو گئی۔ ہن دیکھو آنڈا دیندیاں باقی کہ نہیں دیندیاں، یا تاں ڈر کے باقی وی دین لگ جان گیاں، نہیں تے بیٹھے رہواں گے آنڈیاں توں، فیر ایہناں نوں حلال کر کے کھاواں گے واری واری۔ مرغی تے اسیں پکا کے کھا لئی آ، پر مرغی نے سانوں صدمہ بڑا گہرا دتا اج۔ میں نا ڈیلی دا اک آنڈا لازمی کھاندا صبح ٹائم۔ جے سانوں آنڈے مل لینے پے گئے نا، ہن تاں 30 روپے دا اک آنڈا وا دیسی، تے رج جاں گے فیر اوداں ای۔ باقی دیکھو ہن باقی مرغیاں ساڈے نال کی کردیاں وا، آنڈے دیندیاں یا نہیں دیندیاں ہیگیاں۔ باقی ہسپتال والا جیہڑا کم آ، اوہ اجے کوئی نہیں شروع کرایا ہیگا اج۔ جدوں کراواں گے فیر تہانوں دکھاواں گے۔ کوئی رولا سیگا وچ، جس دی وجہ توں نا کم رہ گیا وچ ای اوہ۔ ساڈا اج دا ولاگ اینا ای سی۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔